السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین کل کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو بھائیو رمضان المبارک دا عظیم الشان بابرکت مہینہ اختتام پذیر ہو چکی ہے، اور اللہ پاک دی رحمت نال اللہ پاک دی خاص مدد دے نال توفیق دے نال اسی عید الفطر بھی الحمدللہ ادا کر چکے ہیں۔ دعا ہے اللہ تعالی
تمام مسلمانہ دی رمضان المبارک اندر عبادات تلاوت روزہ رکھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور اللہ پاک سانو ساریاں نو اسی طرح ہی جس طرح اسی رمضان اندر عبادت کیتی ہے غیر رمضان اندر بھی اللہ سانو اپنا ذکر تلاوت قرآن پاک نماز پنجگانہ ہمیشہ ہمیشہ تا زندگی ادا کرم دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک اندروں 15ویں سپارے اندروں سورہ بنی اسرائیل دی ایک آیت تہاڈے سامنے تلاوت کیتی ہے۔ میں انشاءاللہ العظیم تہاڈے سامنے اج دے اس خطبہ جمعۃ المبارکہ دے اندر ایک عظیم الشان بابرکت اور بہت ہی عظمت والی شان والی مسجد اقصیٰ دے حوالے نال ذکر کرنا چاہنا۔ مسجد اقصیٰ دے کئی ایک نام نے، بیت المقدس بھی انہوں آکھیا جاندہ ہے اور بیت المقدس بھی یہ دا نام ہے، مسجد اقصیٰ بھی یہ دا نام ہے۔ بیت المقدس دا معنی یہ ہے پاک جگہ، پاک کرنالی جگہ۔ جیڑا اس مسجد اندر داخل ہو جاندے اے مسجد اس بندے نو گناہاں تو پاک کر دیندی ہے۔ اور مسجد اقصیٰ دا معنی ہے اقصیٰ دور نو آکھیا جاندے، چونکہ مسجد حرام تو بیت اللہ تو مسجد اقصیٰ دور ہے، فاصلے تے واقع ہے، اس وجہ تو بھی ادا نام مسجد اقصیٰ ہے۔ مسجد اقصیٰ کس جگہ تے، کس مقام تے؟ شام دا ایک شہر ہے فلسطین، شام دا ایک شہر فلسطین ہے اور اس فلسطین دے اندر مسجد اقصیٰ واقع ہے۔ مسجد اقصیٰ تے 3 گروہ قابض ہونا چاہندے نے۔ یہودی آندے نے مسجد اقصیٰ ساڈا حق ہے، مسجد اقصیٰ ساڈی ہے۔ عیسائی آندے نے مسجد اقصیٰ ساڈی ہے، مسلمان آندے نے مسجد اقصیٰ ساڈی ہے۔ اس وقت بھی مسجد اقصیٰ اندر، بیت المقدس اندر، فلسطین اندر جنگ و جدل جاری ہے، اور اس وقت بھی مسلمانہ تے ظلم و ستم ہو رہا ہے، خون بہایا جا رہا ہے۔ اسی تے با امن پرامن طریقے نال عید ادا کیتی ہے، نماز تراویح اہتمام کیتا ہے مسجد اندر، لیکن انہاں مسلمانہ تے بہت ہی زیادہ ظلم و ستم کیتے گئے۔ عید نماز اندر، رمضان المبارک دے مہینے اندر ایک تے دعا کرو اللہ تعالیٰ مسجد اقصیٰ نو شیطانی طاقتاں کلوں محفوظ کر کے مسلمانہ دے، اور اللہ پاک اسلامی مسلمان حکمران اور حکومتاں دے اندر فرما دے۔ اللہ تعالیٰ یہود و نصارہ کلوں مسجد اقصیٰ نو بچا کے سانو مسلمانہ نو او دیتے قابض فرما دے۔ اچھی آمین آکھو۔ میرے بھائی، مسجد اقصیٰ ایک عظیم و شان جگہ ہے جتھے اللہ دے کئی ہزار انبیاء نے اپنی زندگی دے اوقات گزارے نے۔ مسجد اقصیٰ وہ جگہ ہے جتھے انبیاء کرام دیاں کئی نبیاں دیاں قبراں نے۔ مسجد اقصیٰ وہ جگہ ہے کہ جس جگہ تے اللہ نے نبی پاک علیہ السلام نو معراج دی رات لے جا کے تے سارے انبیاء دی جماعت کروائی ہے۔ اے او مسجد اقصیٰ اور بیت المقدس فلسطین دا شہر ہے۔ اور اسی طرح ہی بیت المقدس مسجد اقصیٰ او جگہ ہے جتھے اللہ نے میدان محشر قائم کرنے، لوگاں نو جتھے اٹھایا جانا ہے، جمع کیتا جانا ہے، اے او بیت المقدس مسجد اقصیٰ او جگہ ہے۔ اور مسجد اقصیٰ جو ہے اے او جگہ ہے قیامت دے قریب حضرت عیسیٰ علیہ السلام بھی اس مقام تے فلسطین اندر شام دے اس علاقے دے اندر قرب قیامت زمین تے آسمانہ تو نازل کیتے جانے۔
ਇਹ ਉਹੋ ਹੀ ਮਕਸਦ ਮਸਜਿਦ ਅਕਸਾ ਹੈ, ਬੈਤੁਲ ਮੁਕੱਦਸ ਹੈ, ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ अलैहिस्सलाम ਨੇ ਆਪਣੇ ਭਾਈਆਂ ਨੂੰ, ਆਪਣੇ ਖਾਨਦਾਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਨਸੀਹਤ ਕੀਤੀ ਸੀ ਕਿ ਮੇਰੇ ਮਰਨ ਦਾ ਟਾਈਮ ਕਰੀਬ ਆ ਗਿਆ ਹੈ, ਮੈਂ ਜਦੋਂ ਫੌਤ ਹੋ ਜਾਵਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਇੱਥੇ ਤੁਸੀਂ ਦਫਨ ਕਰਨਾ ਹੈ, ਤੇ ਜਦੋਂ ਮਿਸਰ ਛੱਡ ਕੇ ਤੁਸੀਂ ਇੱਥੋਂ ਜਾਣਾ ਹੈ, ਮੇਰੀ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰੋਂ ਮਈਤ ਨੂੰ ਕੱਢ ਕੇ ਨਾਲ ਲੈ ਕੇ ਜਾਣਾ ਹੈ ਤੇ ਮੈਨੂੰ ਉਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਦਫਨ ਕਰਨਾ ਹੈ ਜਿੱਥੇ ਮੇਰੇ ਆਬਾਓ ਅਜਦਾਦ ਦਫਨ ਨੇ, ਔਰ ਉਹ ਇਹੋ ਜਗ੍ਹਾ ਫਲਸਤੀਨ ਹੈ, बैतुल मुक़द्दस वाली जगह। इतनी अहमियत की हामिल जगह, इतनी अजीम शान जगह, इतनी फकीदुल मिसाल जगह, और जिदा इहाता साडी मस्जिद है, वेखो ना इन्नी को मस्जिद इहाता है। बैतुल मुक़द्दस जिहड़ी जगह है ओदा इहाता जिहड़ा है ना, यानी वो कितनी लंबी चौड़ी है, कितनी बड़ी है। मुफस्सिरीन मुहद्दिसीन लिखते ने 340 मीटर, 340 मीटर वो मस्जिद अपने इर्दा गिर्द जगह लपेटे हुई है, यानी 340 किलोमीटर नहीं मीटर, इतनी लंबी चौड़ी अपने इर्द गिर्द वो मस्जिद है, जिदे अंदर शहर भी आ जाता है, जिदे अंदर दरख्त भी आ जाते ने, जिदे अंदर कई एक चीज़ां आ जांदियां ने, इतनी लंबी चौड़ी वो जगह है। वैसे तो एक मस्जिद बनी हुई है, असी तस्वीर ते टीवी ते या अखबारात ते या किसी किताब अंदर बैतुल मुक़द्दस मस्जिद अक्सा दा नक्शा देखने आ, लेकिन वो एक जगह मखसूस ते बना दी गई है। ओवरऑल ओदा इर्द गिर्द जेड़ा है दूर दूर तक वो मस्जिद अक्सा दी जगह बैतुल मुक़द्दस है, पाक जगह, मुतहर जगह। आओ फिर इतनी बड़ी अजीम शान जगह होए जिथे नबियां दा मस्कन होए, नबी रहंदे रहे होन, जिथे नबियां ने कई हजार नबियां वक्त गुजारिया होए, जिस जगह नू अल्लाह ने पाक मुकद्दस ते मुतहर करार दिता होए, ते अल्लाह ने कुरान अंदर गालबन 4 मुकाम, तवज्जो मेरे मने करो, ये कोई आम जुमा नहीं, तारीखी जुमा है, ते इहदे अंदर मैं तुहानू तारीख दी गल्लां करनियां ने, ते इधर उधर वेखी रखोगे ते कोई फायदा नहीं। फिर जरा गौर नाल गल नू सुनो, अल्लाह ने तकरीबन 4 मुकाम ते अपने कुरान पाक अंदर इस मस्जिद बैतुल मुक़द्दस के इर्दा गिर्द नू बारकना, बरकत वाली जगह करार दिता है, बरकत वाली जगह करार दिता है। और हदीस पाक अंदर आंदा है, मेरे और तुहाडे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि जिस बंदे नू मस्जिद अक्सा दे बैतुल मुक़द्दस के करीब सवारी दी मुहार जितनी करीब जगह लभ जाए, सवारी दी मुहार डाचिए घोड़ा है, इहदी मुहार लगाम जिहड़ी पाई हुंदी है, इतनी करीब यानी जगह जिस बंदे नू लभ जाए, करीब अंदर नहीं, करीब उस मस्जिद दे करीब जिस बंदे नू जगह लभ जाए, दुनिया व मा फीहा, जो कुछ दुनिया दे अंदर है हर चीज तो बेहतर उस बंदे वास्ते वो जगह है। दुनिया दा कोई खजाना उहदा मुकाबला नहीं कर सकदा। हजरत खालिद बिन वलीद रजी अल्लाह तआला अन्हु ने इराक नू फतह कीता, ते फतह करन तो बाद एक तारीखी जुमला आखिया, कहंदे ने अगर मैनू इराक दे अंदर महल्लात मिल जान, मैनू इराक दे अंदर दौलत दी फरावानी मिल जाए, ते मैनू मस्जिद अक्सा दे अंदर एक झोंपड़ी लभ जाए, एक निक्का जा गांव लभ जाए, निक्का जा पिंड लभ जावे, मैं इराक दियां दौलतां छड्ड के ते मस्जिद अक्सा दे करीब जाके डेरे ला लांगा। इतनी अजीम शान ये जगह, इतनी फकीदुल मिसाल ये जगह, ते फिर क्यों आज इस वक्त ओदे ते यहूदों ने सारा, मैं शुरू अंदर दसिया 3 गिरोह ने, मुसलमान आंदे ने साडी जगह, यहूदी आंदे ने साडी जगह, ईसाई आंदे ने साडी जगह, और फिर उस तो बाद करदियां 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 आखिर ये जगह इस वक्त बनी इसराइल एक मुल्क है ओदे कब्जे अंदर आ रही है, और लोगों ते जुल्म सितम कीता जा रहा है, मुसलमानों नू तंग कीता जा रहा है। आओ अल्लाह दे कुरान अंदर इस मस्जिद दा जिक्र है, गौर करना, तवज्जो करना। मेरे और तो सामने पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम, मेरे पैगंबर दे सीना पाक ते नाज़िल होने वाला
اللہ دا قرآن بیان کر دے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اللہ اللہ فرمایا کائنات دے لوگوں اللہ دی ذات پاک ذات جس ذات نے اپنے محبوب پیغمبر نو راتوں راتی بیت اللہ تو مسجد اقصی دا سفر کروایا اور مسجد اقصی کیڑی مسجد ہے فرمایا الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا مسجد اقصی او جگہیں جس جگہ دے اردہ گرد اندر سی برکت رکھ چھڑیے تاریخ دے اوراق دے اکتے اجوی گل منقش ہے تاریخ اندر لکھی آئی مسجد اقصی تے ہر ملک قبضہ کیوں کرنا چاندے آخر کی چیزیں فلسطین اندر کیڑیوں سونے دی چڑیا ہے فلسطین اندر جڑا ہر ملک چاندہ ساڑے قبضے اندر آ جائے یہودیاں نے ساڑے قبضے اندر آ جائے عیسائی آمدے نے ساڑے قبضے اندر آ جائے تاریخ دے اندر گل لکھی ہوئی اللہ نے فلسطین اندر شام دے شہر اندر اس فلسطین اندر تے مسجد اقصی تے بیت المقدس تے اردہ گرد اللہ پاک نے برکت نہیں رکھ چھڑیے رحمت نہیں رکھ چھڑیے فراوانیاں نے اللہ دیاں برکتاں تے رحمتاں دیاں لوگ آمدے نے جدوں بھی مسجد اقصی دے سائے تھلے آمدے نے اللہ دیاں رحمتاں دے نزول ہو جایا کر دینے لیکن ایک گل یاد رکھے آجے جدوں غیر مسلم یہودی تے عیسائی اللہ دی مسجد اقصی اندر آمدے نے انہاں تے اللہ دی رحمت نہیں ہویا کر دی اللہ دی رحمت ہوندیے تے صرف اہل توحید اندر ہوندیے مسجد اقصی بیت المقدس پہلے حضرت موسیٰ علیہ السلام دے لوگاں تے حواریاں دے قبضے اندر سی یہودیاں دے قبضے اندر جدوں انہاں نے اہل توحید نہ بنے جدوں اللہ دے نال شرک کرن لگ پے جدوں میرے موسیٰ پیغمبر دیاں نافرمانیاں کرن لگ پے اللہ نے ایک مسجد اقصی جیڑی عیسائیاں دے قبضے اندر دے چھڑی حضرت عیسیٰ پیغمبر دے حواریاں دے قبضے اندر آ گئی تے جدوں انہاں بھی اللہ دے نافرمانیاں کرنیاں شروع کر دیتیاں انہاں بھی اللہ نو ناراض کرنا شروع کر دیتا ہے اللہ پاک نے عیسائیاں دے قبضے دے اندروں میں کڑ چھڑی مسجد اقصی انہاں تے مسلمان قابض ہون لگ پینا مسجد اقصی تے مسلماناں دا قبضہ ہون لگ پیا تے آج میں گل کما تے مینوں کوئی ڈر نہیں ہے اگر آج مسجد اقصی ساڑے قبضے اندروں بھی نکل دی پئیے او دی وجہ ایک ہوئی ہے کہ اسی بھی کائنات دے رب نال شرک کرنا شروع کر دیتے اسی بھی اللہ دیاں نافرمانیاں کرن لگ پیاں اسی بھی رسول اللہ دی بغاوت کرن لگ پیاں اسی بھی نبی پاک دی گل نہیں منی مسجد اقصی بڑی عظیم و شان مسجد مسجد اقصی بڑی فقید المثال مسجد میری اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے میرے پیغمبر نے فرمایا کائنات دے لوگوں تین مسجدہ ایسیاں نے جنہاں دے بل نیکی دے ارادے نال سفر کرنا جیسے تین مساجد ایسیاں نے جنہاں دے بل سفر کرنا کہ کائنات دا رب مینوں اجر عطا کرے
گا. فرمایا تین مسجد نے, ایک مسجد بیت اللہ, مسجد حرام, اللہ سب نو دکھا دے, اللہ سب نو لے جائے. دوسری مسجد مسجد نبوی میرے پیغمبر دی مسجد. تیسری مسجد مسجد اقصی ہے, جڑا بندہ اندے ول بھی جاندے سفر کر کے کائنات دا رب نیکیاں دا خزانہ عطا کر دیندے. بیت اللہ دے اندر نماز پڑھیں گا 1 لاکھ نماز دا ثواب تینو ملے گا. مسجد نبوی اندر نماز پڑھیں گا 1000 نماز دا تینو ثواب لبے گا. تے جے مسجد اقصی دے اندر, بیت المقدس دے اندر, بیت المقدس دے اندر جا کے نماز پڑھو گے, اللہ تانوں 250 نماز دا ثواب عطا کرنگے. 250 نماز دا ثواب لبے گا تینوں. آنا میرے ویر, مسجد اقصی کتنی عظیم و شان مسجد ہے, کتنی پاک تے پاکیزہ مسجد ہے. اس دے بارے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا, مسجد اقصی او جگہیں فلسطین اندر, فلسطین اندر بیت المقدس او جگہیں جدے تے اللہ دی رحمت دے فرشتے بھی سایہ کر دے پینے, جدے تے اللہ دی رحمت دے فرشتے بھی سایہ کر دے پینے. اتنی عظیم و شان مسجد نا, اتنی پاکی پاک تے مطہر مسجد نا میرے ویر. آنا میں تے تو بھی ذرا سوچئے نا اس مسجد دے بارے. میں تے تو تے مخذ کتاباں دے اندر پڑھ لیا مسجد اقصی نو, میں تے تو تے مخذ ٹی ویاں تے سن لیا مسجد اقصی نو, میں تے تو تے بس آخ دیتا جی قبلہ اولے, مسلمان دے بلے منہ کر کے نمازاں پڑھ دے رہنے. میرے ویر مسجد اقصی عام مسجد نہیں ہے. اوہ مسجد اقصی دے واسے تیرا خون بخانا میں کائنات دا رب ضائع نہیں جان دے گا. نکلنا جہاد کرنا واسے مسجد اقصی دے واسے. اور تاریخ دے اندر بھی جملے رقم نے نا تاریخ اندر لکھے, پوری کائنات اندر تے روے زمین تے سب تو زیادہ جنگاں کرویاں نے تے فلسطین دے واسطے خویاں نے. سب تو زیادہ خون بخائے گئے نے تے مسجد اقصی واسطے بخائے گئے نے. سب تو زیادہ لڑائیاں ہویاں نے تے مسجد اقصی واسطے ہویاں نے. ہر گروہ قبضہ کرنا چاہتے مسجد اقصی تے, ہر گروہ چاہتے اسی قابض ہو جائے مسجد اقصی تے. میرے ویر کیڑی مسجد مسجد اقصی. آنا میں تینوں تھوڑا جاندرونی حال بھی بیان کر دیا نا. مسجد اقصی اور شہر فلسطین اندر اس وقت 360 قبے بنے ہوئے نے. اے جڑا مسجد اقصی تے ویندے انہیں ایک قبہ بنے ہوندا, پیلے جے رنگ دا قبہ بنے ہوندا ہے. مسجد اقصی دے اندر اتے کر کے سارا تو اونچی جگہ چٹان جگہ ہے. انہوں جناب علماء نے قبۃ الحضرہ صحرا بھی آکھے, قبۃ الصحرا اونچی چٹان ہے. اے کیوں بنائی گئی ہے اس جگہ تے جتھے قبہ بنے ہوئے ہیں, اتھے پیلے رنگ دا جناب قبہ لگے ہوئے ہیں. عبد الملک بن مروان نے ویکھیا نا اس جگہ تے اندر تھلے جڑا ایک سرنگ بنی ہوئی ہے, اور اے پتھر جڑا ہے اس سرنگ دے اوتے اٹھیا ہویا ہے. عجیب حقیقت دی اس جگہ تے پتھر جڑا سرنگ تو اوپر اٹھیا ہویا ہے. تے جدوں لوگ تھلوں دی گزردے نے تے ایویں لگدا سی جویں پتھر انہاں تے گرن لگ پے گا, انہاں تے گر جائے گا پتھر تے تھلے آ کے مر جان گے. مروان عبد الملک بن مروان نے لوگاں دی آسانی دے واسطے ایدے تے قبہ بنا دیتا, ایدے تے پیلے رنگ دا قبہ بنا دیتا تاکہ لوگاں نو پتہ چل جائے کہ ایک خاص پتھر ہے, ایک خاص پتھر ڈگیا نہیں کردا کسے تے بھی. جڑا دے تھلو لنگ دے ہوندے تے ڈگدا نہیں. لوگ پریشان ہوندے سن, اینے پریشان ہوندے سن کہ حاملہ عورت اگر اس پتھر دے تھلوں دی گزر دی نا تے ڈر دی وجہ تو دا حمل ضائع ہو جایا کردا سی. اتنا پریشان ہو جایا کر دے لوگ. ایک نشانی بنا دیتی کہ عظیم شان پتھر اٹھیا ہے تھوڑا جا زمین تو, ایویں ماڑا جا ٹچ زمین دے نال باقی سارا پتھروں پر اٹھیا ہویا ہے. اور اس وقت تانوں فلسطین اندر مسجد اقصی دے احاطے اندر 360 رنگ دے قبے نظر آن گے. 360 قبے کیوں بنائے گئے نے؟ مختلف محدثین اپنی حدیث واسطے جگہ منتخب کر دے, قرآن دی تفسیر واسطے جگہ منتخب کیتا کر دے. جدو تے آ
کے بہندے تے نشانی دے طور تے انہاں قبے اتھے بھی بنا دیتے نے اصل قبہ مسجد اقصی دے اندر بیت المقدس اندر ہے اور پھر جناب میں شروع اندر دسی ہے 340 میٹر دی لمبی مسافت اردا گرد مسجد اقصی دے اندر اللہ پاک نے برکتاں رکھ چھڑیاں نے اوے مسجد اقصی کتنا پاک شہر ہے جدے بل حضرت ابراہیم پیغمبر نے اللہ دے حکم دے نال بابل شہر تو ہجرت کر لی فلسطین دے اندر جا کے رہنا شروع کر دیتا ہے اے او جگہ جتھے اللہ پاک نے حضرت ابراہیم پیغمبر نو حضرت اسماعیل نبی عطا فرمائے سن اے او جگہ جتھے حضرت ابراہیم پیغمبر نے اپنا جا کے گھر آباد کیتا نہ ہے اتھے جا کے اپنے آبا و اجداد نو ٹھہرایا نہ ہے تے مسجد اقصی بیت المقدس تعمیر کیویں کیتا گیا تاریخ اندر آندے حدیث دیاں کتاباں اندر بھی آندے تے قرآن پاک اندر بھی اندا ٹچ ملدے حضرت سلیمان پیغمبر دا دور ہے نا حضرت سلیمان پیغمبر دا ہے ویسے تے تاریخ اندر لکھے حضرت آدم علیہ السلام نے بھی بنایا اس مسجد اقصی نو بیت المقدس نو حضرت ابراہیم پیغمبر نے بھی تعمیر کیتا بیت المقدس نو اور یہ بھی آندے حضرت یعقوب پیغمبر نے بھی تعمیر کیتا مسجد اقصی نو لیکن جڑا قرآن اندر آندے حضرت سلیمان پیغمبر نے انج کر کے مسجد اقصی نو تعمیر کیتا مسجد اقصی بنا دیتی نا بنامن تو بعد انج کر کے آسمانہ دے والے ہاتھ چک لیندے نے حضرت سلیمان پیغمبر تے آندے نے اللہ سونیا میں تیرا گھر بنا دیتا ہے تے میں تیرے کولوں 3 دعاواں منگنا چاہنا اللہ میں نے کی دا کام کیتا ہے تے میں 3 دعاواں کرنا چاہنا ہے اللہ میریاں 3 دعاواں قبول کر لینا اللہ سونیا نبی پاک فرماتے نے اللہ نے حضرت سلیمان پیغمبر دیاں دعاواں نو پھر قبول بھی کیتا ہے پہلی دعا کیڑی کر دینے آندے نے اللہ سونیا میں جیڑا بھی فیصلہ کرا میرا فیصلہ حق تے ہووے میں جیڑا بھی فیصلہ کرا عدل و انصاف سے قائم ہووے میرے کولوں کسے تے زیادتی تے نا انصافی نہ ہووے اللہ سونیا میری دوسری دعا اے وے کہ جنج دی حکمرانی مینوں دیویں کسے اور نو نہ عطا کریں جنج دی بادشاہی مینوں دیویں کسے اور نو نہ دیویں پھر تاریخ اندر لکھیا ہے اج تک کنج دی بادشاہی کسے نو نہیں لب سکی جنج دی حکومت اللہ نے حضرت سلیمان پیغمبر نو دیتی ہے تے تیسری دعا کر دینے اللہ سونیا میں تیرا نبی دعا کرنا وا جیڑا بندہ میری اس مسجد اقصی دے وال آ جائے جیڑا بندہ میری اس مسجد دے وال سفر کر کے آ جائے تے جدوں اندی اندر 2 رکعتاں کے پڑھ لوے اللہ سونیا اس بندے نو گناہاں تو ایویں پاک کر دیں جویں اج دی ماں نے انہوں جنم دیتا ہے جویں اج دنیا دے اندر آیا اج پیدا ہویا ہے حضرت سلیمان پیغمبر نے مسجد اقصی دے واسطے 3 دعاواں کیتیاں اللہ پاک نے 3 دعاواں قبول کر چھڑیاں نے آنا میرے ویر کیڑی مسجد اقصی کیڑی مسجد اقصی جنوں خون دے اندر نہلا دیتا گیا جدے اندر کھڑے نمازیاں تے گولیاں چلا دیتیاں گئیاں جدے اندر پڑھدے پے نمازیاں تے آ کے فیرن کر دیتے گئی اے میرے ویر تو تے عید دیاں راتاں دے اندر خوشیاں دے اندر مگن سے پر تینوں کی پتہ مسجد اقصی دے اندر مسلماناں دا خون بخایا جا رہا ہے پر تینوں کی پتہ مسجد اقصی دیاں صفاں دے اوتے مسلماناں دا خون گرایا جا رہا ہے چھوٹے چھوٹے معصوم بچے اے ویکھو نا ویڈیو وائرل ہوندیاں پیاں نے فیس بک تے واٹس ایپ تے کدے چیک کرو نا چھوٹے چھوٹے بچے نے تے ہتھاں دے اندر پتھر پکڑ کے کھلے نے اوے میرے ویرو میں دسنا چاہنا ملک پاکستان کی اس وقت 55 تو زیادہ اسلامی ممالک نے 55 تو زیادہ مسلم ممالک نے کسے بھی آواز نہیں اٹھائی فلسطین اندر مسجد اقصی دے واسطے کی کر دے پیاں اے مزال کس وجہ تو رکھے ہوئے نے اتنا اسلحہ کس وجہ تو خریدے ہوئے اس وجہ تو اس اتنا برود جمع کر کے بیٹھے ہیں میرے ویر آؤ نا جہاد دا ٹائم آگے اعلان نے جہاد کیتا جائے تے جا کے فلسطین دے مسلمانہ دی مدد کیتی جائے اوے 55 اسلامی ممالک نے ایڈا کو نکا جا اسرائیل ملک اگر 55 اسلامی ملک تھوک بھی سٹ دیں تے ملک رڑ جائے لیکن اسی مسلمانہ نے کی تے مسجد اقصی دے واسطے میں تے تو تے دعا بھی نہیں کر سکے مسجد اقصی واسطے میرے
پیغمبر فرماتے نے قرب قیامت میرے صحابہ سنونا ہے قیامت دے قریب انج دا منظر بن جائے گا انج دے خلات بن جان گے غیر مسلم مسلمانہ تے ایمیں ٹوٹ پین گے جمیں دسترخوان تے بھوکے آ کے ٹوٹیا کر دینے جمیں کئی دنہ دے بھوکے آ کے دسترخوان تے کھانا جلدی جلدی کھان لگ پین دینے ایمیں مسلمانہ تے غیر مسلم طاقتہ مسلط ہو جان گیاں صحابہ دینے سونیا کیا سی اس ویلے تھوڑے ہوانگے کمزور ہوانگے آقا فرمان دینے وَأَنْتُمْ يَوْمَئِذٍ کثیر فرمایا تسی تھوڑے نہیں ہوو گے بڑے زیادہ ہوو گے 55 کوئی تھوڑے ملک نہیں باندے 55 تو بھی زیادہ نے کوئی تھوڑے ملک نہیں باندے اسلامی تسی زیادہ ہوو گے اس دے باوجود بھی توڑے تے غیر مسلم طاقتہ مسلط ہو جان گے کی وجہ ہے آقا فرماتے ہیں تسی دو چیزاں دے حریص بن جاؤ گے ایک تے توانو دنیا سونی لگن لگ پائے گی دنیا دا مال پیچھے تسی مرن لگ پاؤ گے دنیا دی دولت پیچھے تسی اپنے رب نو بھول کے بہ جاؤ گے آج بھولے پیاں کہ نہیں اس وجہ تمہارا پیندیاں پیاں نے تے دوسری وجہ تسی جہاد چھڑ کے بہ جاؤ گے موت تانوں ڈر لگن لگ پائے گا اللہ دی ملاقات دا شوق توڑے دلوں دے اندروں نکل جائے گا آج منوان میرے پیغمبر دی حدیث ساڑے تے فٹ ہوندی پئیے اسی دنیا دے مال پیچھے مار دے پیاں پرا نو ماری جاندے باپ بیٹے نو قتل کیتی جاندے دے دادا دے پیچھے زمینہ دے پیچھے لڑ دے پیاں میرے ویر کتنے کتنے قتل ہو گئے دنیا پیچھے کتنے کتنے بندے مر گئے دنیا پیچھے اے دنیا نے بن دی بندے دی اے میں بندہ اے جانی دنیا دا اے تھے لوگ بنائی پھر دینے اے اڈا ہے فانی دنیا دا دو وارث ایک وراثت دے آپس وچ لڑ دے ویکھے نے گل ہتھوں بکھی ہوئے نے دونوں پڑھ دے ویکھے نے ایک آکھے ترتی میری آٹوئے ٹبے تیرے نے اوے ترتی بول جواب دیتا اتے دوویں وچ اندھیرے نے نہ میں ایندیاں نہ آندیاں اتے دوویں بندے میرے نے میرے ویر دنیا پیچھے مر دے پیاں سی اللہ دی ملاقات نو بھول کر کے بہ گیا سی اس وجہ تو ساڈے تے اسرائیل نکا جا ملک ہو کے تے ساڈے تے قابض ہوندا پے بنی اسرائیل چھوٹا جا ملک ہو کے فلسطین نو اپنے قبضے اندر لینا چاہندا ہے میرے ویر جاگ جاؤ نا بیدار ہو جاؤ نا جاگ جاؤ نا بیدار ہو جاؤ نا مسجد اقصی دے واسطے اج وقت اسی کم از کم اور تے کچھ نہیں کر سکدے ساڈیاں 5 نمازاں مسجد دی اندر تے ایمان دے پیچھے گزرنیاں چاہیدیاں نے اور انہاں 5 نمازاں دے اندر ایک نماز بھی جدی نہ گزرے جدے پہلے بھی اسی دعا نہ کریے اسرائیل دے واسطے بد دعا نہ کریے اسرائیل دے خاتمے دے واسطے اسی بد دعا نہ کریے فلسطین دے خوشحالی دے واسطے اسی دعا نہ کریے نماز تو پہلے بھی دعا کرو نماز تو بعد اندر بھی ہاتھ چک کے دعا کرو نا میرے ویر مسلمان تنگی دے اندر نے میرے پیغمبر نے فرمایا حالت مسلمانہ دی اے ہونی چاہی دی سی کہ جویں جسم دے ایک حصے نو دکھ ہندے پورا جسم تکلیف محسوس کر دے اور مسلمان تے مسلمان دیوار دی مان دویا کر دینے ایک جسم دی مان دویا کر دینے لیکن ہائے مسلمانہ مینوں تینوں تے فکری کوئی نہیں کشمیر دے مسلمانہ دا مینوں تے تینوں تے فکری کوئی نہیں فلسطین دے مسلمانہ دا میں ویکھیا نا مسجد دے اقصی دی اندر نماز پڑھیں دی پئیے تے لوگاں نے وٹے رکھے ہوئے نے کول لوگ وٹے پکڑ کے لکھ کے بیٹھے نے کول ماتے کوئی نماز دے اندر ہی حملہ کر دے بھی اسی وٹیاں دے نال دفاع کرانگے میرے ویرانا مسلمان پہنا دے دوپٹے اچھالے جا رہے نے فلسطین اندر مسلمان عورتاں دے چہرے نوچے جا رہے نے فلسطین اندر مسلمان
مسلمان ماواں دیاں عزتاں برباد کیتیاں جا رہیاں نے مسلماناں تے حملے کیتے جا رہے نے فلسطین اندر چھوٹے چھوٹے بچیاں نو قتل کیتا جا رہے فلسطین اندر چھوٹے چھوٹے معصوم بچیاں تے ظلم کیتا جا رہے فلسطین اندر میرے ویران وقت اج اسی اپنے رب دے نال کالا ملائے اللہ سی دعا کرنے آ جڑے اس وقت فلسطین تے حملہ ورنے اللہ انہاں دے ہاتھی شل فرما دے اللہ انہاں دے جسماں دے اندروں طاقتیں واپس کھولے اللہ سونے انہاں نو تباہ و برباد فرما دے تے اللہ سی تیرے نال تعلق جوڑنے اللہ فلسطین ساڈے قبضے اندر دے دے اللہ فلسطین تے مسلماناں نو حاکم فرما دے میرے ویر مسجد اقصا دے بارے فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر فرمایا او مسجد اقصا جدہ ارد گرد اللہ نے بابرکت بنا چھڑے او مسجد اقصا جدہ ارد گرد اللہ پاک نے رحمتہ رکھ چھڑیاں نے میرے پیغمبر دا سنہری دورے نہ تے میرے پیغمبر صحابہ نو دسیا کر دے سی میرے صحابہ مسجد اقصا انبیاء دا مسکن مسجد اقصا انبیاء دا مدفن مسجد اقصا میرے پیغمبر دا سفر معراج تے مسجد اقصا اللہ میرے پیغمبر نو بیت اللہ تو بھی تل جا سکدے سی آسماناں دے ول میرے پیغمبر نو اللہ نے پہلے مسجد اقصا اندر پہنچایا پھر اللہ نے معراج دا سفر کروایا قبلہ اول مسلماناں دا مسجد اقصا جدے ولے مسلمان میرے پیغمبر دے دور اندر منہ کر کے نمازاں پڑھ دے رہے ہجرت تو بعد مدینے دے اندر بھی 16-17 سال 16-17 مہینے منہ کر کے مسجد اقصا وال نمازاں پڑھ دے رہے پھر اللہ دا حکم آیا تے اللہ پاک نے بیت اللہ قبلہ بنا چھڑیا میرے ویر میرے پیغمبر دا دورے نہ ہے تے اس تو لے کے غیر مسلم طاقتاں یہودی عیسائی جڑے نے مسجد اقصا تے قابض ہون لگ پینا قبضہ کرن لگ پے آخر کردیاں میرے پیغمبر بھی دنیا تو چلے گئے تے حضرت ابو بکر صدیق دا دور آ گیا حضرت ابو بکر صدیق دی اندر بھی مسجد اقصا آزاد نہ ہو سکی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور آ گیا 13 ہجری دی اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے لشکر جڑے نے باہر دے علاقیاں دے اندر بھیجنے شروع کر دیتے تاکہ علاقے فتح کیتے جانے 15 ہجری دی اندر حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت عبیدہ ابن الجراح رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی کمان اندر میرے پہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ لشکر بھیجے فتح کردیاں بیت المقدس سے بھی قریب آ گئے فلسطین دے بھی قریب آ گئے نا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے چلو یار موقع بن گیا ہے تے انہوں بھی مسلمانہ دیوان سے آزاد کروا لینے آئے انہوں بھی آزاد کروا لینے آنا اتنا کہرا تنگ کر دیتا گیا غیر مسلم طاقتاں تے یہود و نصارہ تے اتنا کہرا تنگ کر دیتا گیا اس وقت عیسائی کا بسن اس بیت المقدس سے اتنا کہرا تنگ کیتا گیا عیسائی پادری آمدے نے گل سنونا تسی چاندے کیجے حضرت عبیدہ کہندے نے اسی تواڈے کولوں بیت المقدس چاہنے سانو دے دیو نا بیت المقدس تسی تو نکل جاؤ نا حضرت عبیدہ نو جواب مل دائے اسی اپنی کتابات دی اندر پڑھے آئے جڑا بیت المقدس نو فتح کرے گا دا نام عمر ہوئے گا نا عمر نا لفظ بولیا حضرت عمر بن عاص اس لشکر دے اندر موجود نے حضرت عمر بن عاص آندنو عمر تے میں نو لگتا ہے میرا ہی نام آگے لہذا میں اس شہر نو فتح کرانگا اے آمدنے نہیں تو اپنا نام لے کے پیش کرنا سانو جدو نام لکھیا تین دے حرف 4 بنے این میم را با تے عمر جڑا لفظ یوں دے 3 حرف سن او دے تو مراد حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سن اینا کیا نہیں تو عمر جڑا انو فتح کرے گا او دا نام عمر ہوئے گا او دا نام عمر بن خطاب ہوئے گا
انج کر کے انہاں نے واپس قاصد بھیجیا حضرت عمر نو پیغام بھیجیا آؤ نا فلسطین اندر آؤ نا شام دے اندر تے مسجد اقصی تے قبضہ کرنا ہے پادری آندے نے تہاڈا عمر نامی بندہ آئے گا تے اسی اونوں چابیاں دے دیاں گے اسی اون دے قبضے دے اندر بیت المقدس کر دیاں گے حضرت عمر آ رہے نے تے کیسی شان شخانہ دے نال آ رہے نے بادشاہ آ رہے نے بادشاہ آ رہے نے انج کر کے سواری لئیے تے نال نوکر لے آئے ہیں کر دیاں ایک دفعہ حضرت عمر سوار ہوندے نے دوسری دفعہ نوکر سواری تے ہو رہی ہے تے تاریخ اندر بھی لکھی ہے حضرت عمر جدوں اس وقت بیت المقدس نو فتح کرن واسطے گئے نے جدوں بیت المقدس دی سرزمین اندر داخل ہوئے نے نوکر سواری تے بیٹھا ہے تے حضرت عمر نے مہار پکڑی ہوئی ہے نوکر سواری تے حضرت عمر سواری دی مہار پکڑ کے چل دے پہنے 17 دے قریب کپڑیاں نو پہ باندھ ٹانکے لگے ہوئے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے حضرت عبیدہ ابن الجراح دے نے امیر المومنین جی اس انداز دے نال آندے پئے ہو ذرا سواری تے تسی آپ سوار ہو جاؤ نا ذرا لباس بھی بادشاہ والا پا لو نا آخر بڑے بڑے بادشاہ تے پادریاں نال ملاقات کرنی ہے حضرت عمر نے تاریخی جملہ بولیا بکن کیا دیا بس یا میں تنو دسنا چاہنا عزت کی دے اندر عزت اسلام اندر ہویا کر دیئے عزت ایمان اندر ہویا کر دیئے عزت اللہ تے دے رسول دے حکمہ دے پابندون اندر ہویا کر دیئے حضرت عمران دن ہوئے عبیدہ کنج دیاں گلنا کرنے میں تے او عمران جنو اٹھ چران دا بھی والنے سیان دا میں اٹھ چران جاندہ سا میرا بابا میں نو چھڑکیا کر دا سی عمر تو تے صحیح طرح اٹھ بھی نہیں چرا سکنے تے جیا جلہ نے میں نو وقت دا بادشاہ بنا دیتے ہیں تے میں 22 لاکھ مربع میل دا حکمران بن چکے ہیں تے جے بیت المقدس میرے تو فتح ہونا ہے تے میں نو کوئی شک نہیں ہے اس گل اندر کوئی فکر نہیں ہے اس گل اندر کہ عمر پیدل آمدہ پیجا سواری تے عمر دا لباس بادشاہ والا ہے جا فقیرہ والا لباس ہے انجے کر کے سامنے پیش ہوئے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ عدالت اندر گئے نے پادری ویک دے نے حالات ویکے بندے نو ویکے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو تے انج کر کے چابیاں کڈیاں نے تے حضرت عمر دے ہاتھ تے رکھ چھڑیاں نے چابیاں دے دتیاں گئیاں نا کیا واقعی تسی او بادشاہ ہو جنہ تے ہاتھ تے اللہ نے بیت المقدس نو فتح کرنا سی اسی اپنی تاریخ دیاں کتاباں دی اندر تے اپنی اسلامی کتاباں اندر تواڈے بارے ذکر پڑے ہے جڑیاں حالتاں تواڈیاں نے واقعی تسی او بندے وا چابیاں لے لو 15 ہجری دی اندر چابیاں بیت المقدس دیاں مسلماناں دے ہاتھ دے اندر آ گئیاں نا اے ساڈا 1948 دے اندر عیسائیاں نے ویکھیا جڑا پیچھے گزر گیا 1948 اندر 47 چ پاکستان بنے 1948 دے اندر عیسائیاں نے ویکھیا مسلمان ساڈے تے قبضہ کردے پئے تے زیادہ طاقت اندروں دے پئے انہاں جلدی دے نال بیت المقدس نو یہودیاں نو دے چھڑیا حالانکہ یہودی تے عیسائی بھی آپس دے اندر لڑدے پئے سن یہودیاں دے سی اسی قبضہ کرنا ہے عیسائیاں دے سی اسی قبضہ کرنا ہے لیکن عیسائیاں نے یہودیاں نو خود ہی دے دیتا کہ مسلماناں دے قبضے اندر نہ جاوے 1967 دے اندر جا کے دوبارہ پھر عیسائیاں نے بیت المقدس تے قبضہ کر لیا انہاں پھر یہودیاں دے کلوں بیت المقدس کھو لیا آج بھی اوتھے ویکھ لو نہ کی خلات بندے پہنے کدے پڑھنا مطالعہ کرنا ہے میرے ویر آنا پھر اس تو بعد چل دیاں آخر کار مسلمانہ دے قبضے دے اندروں دوبارہ پھر بیت المقدس نکلن لگ پیا دوبارہ پھر مسلمانہ دے قبضے دے اندروں نکلنا شروع ہو گیا ہے 483 ہجری دے اندر 483 ہجری دے اندر 5 صدیاں میرے پیغمبر نو گزر گئیاں دنیا تو گیا نو 483 ہجری دے اندر دوبارہ پھر فرانس دے اندر ایک لشکر نکلے آنا ہے انہیں بڑی طاقت دے نال تے بڑے زور دے نال مسلمانہ تے حملے کیتے آخر کر دینا دے قبضے دے اندر دوبارہ پھر فلسطین چلا گیا ہے انہاں دے اندر دوبارہ پھر فلسطین آ گیا ہے اس تو بعد عماد الدین زنگی آ گئے نور الدین زنگی آ گئے عماد الدین زنگی باپ تے نور الدین زنگی دا بیٹا ہے انہاں نے جناب بڑی کوشش کی تھی کہ ساڑھے قبضے دے اندر دوبارہ پھر بیت المقدس آ جائے جناب
जनाब 510 हिजरी दे अंदर इन्हां ने कोशिशां शुरू कीतियां। आखिर मादुद्दीन जंगी नूं भी दुनिया तो टोर दिता जांदा। इस कोशिश अंदर नूरुद्दीन जंगी उन्हां दा बेटा आ गया। उन्हां भी बड़ी कोशिश की कि बैतुल मुकद्दस मुसलमानां दे कब्जे अंदर आ जावे। आखिर उन्हां नूं भी शहीद कर दिता गया ना। इन्हां दोवां दा एक शागिर्द है जिन्हां दा नाम सलाहुद्दीन अय्यूबी रहमतुल्लाह अलैह। सलाहुद्दीन अय्यूबी नूं बड़ा फिक्र लाहिक हो गया। मेरा उस्ताद चाहंदा सी बैतुल मुकद्दस मुसलमानां दे कब्जे अंदर आ जाए, मुसलमानां दे कब्जे दे अंदर आ जाए। करदियां करदियां दिन भी फिक्र ते रात भी फिक्र। रात नूं सौंदे ते ख्वाब दे अंदर मस्जिद अक्सा दिखाई देंदा। सुबह भी चलदियां फिरदियां हर मजलिस दे अंदर बैतुल मुकद्दस मस्जिद अक्सा इंज दा फिक्र लग गया सलाहुद्दीन अय्यूबी नूं। आखिर करदियां करदियां सलाहुद्दीन अय्यूबी रहमतुल्लाह अलैह ने पेश कदमी शुरू कर दी बैतुल मुकद्दस दे वल, फलस्तीन दे वल ते शाम दे वल आना शुरू कर दिता है। क्योंकि इन्हां दी हुकूमत मिस्र तो लैके शाम तक होया करदी सी ना। इन्हां कि हुण मैं जावां ना ते ओ अल्लाह दा पाक कर मुसलमानां दे वास्ते आजाद करवा के आवां ना। इन्हां ने आजादी दा पैगाम लेके नारा लगा के फौज लेके शुरू हो गए। इतनी कसीर फौज लेके आए ना और इतनी आला तकरीर की थी ना, इतनी आला तकरीर की थी ना। कहने लगे मुझे दो गल सुनो ना, 90 साल हो गए ने, 90 साल हो गए ने फलस्तीन मस्जिद अक्सा मुसलमाना दे हाथ अंदरों निकलिया। 90 साल गुजर गए ने मुसलमान मस्जिद अक्सा च नहीं जा सके। 90 साल हो गए ने ईसाई ते यहूदी अपना कब्जा करके मुसलमाना दी मस्जिद ते बैठे ने। अज साडा हक बनदा है ओ मस्जिद जाके आजाद करवाइए जिते कई हजार अंबिया दी कब्रां ने, जिते जनाब कई हजार अंबिया के रिया करदे सन, जिते मेरे पैगंबर नूं मिराज करवाई गई ते सफर करवाया गया। उस मस्जिद जिते मेरे पैगंबर ने जाके अपनी सवारी नूं बनिया, उस मस्जिद दे वल्ले चलो ना जरा कब्जा करिए होंदे ते मुसलमानां दे अंदर जज्बा पैदा होया ते हिम्मत पैदा होई लेके चल पैंदे ने। आखिरकार मार दिया इतना मारिया इन्हां नूं ए जनाब ईसाई ते यहूदी मस्जिद अक्सा छड़ के नस्सन लग पे। ईसाई ते यहूदी मस्जिद अक्सा छोड़ के भजन लग पे। तारीख दे अंदर लिखिया है जदों ईसाइयां ने दोबारा मुसलमानां दे कोलों कब्जा लिया सी 70,000 मुसलमान कत्ल कीते गए सन। ईसाइयां ने 70,000 मुसलमान कत्ल कीते दोबारा कब्जे दे अंदर। ते जदों कत्ल कीते ना इन्हां दे एक मुअर्रख लिखदा है साडे घोड़ियां दे घुटने जेड़े ने खून दे अंदर डुब जाया करदे सन। इतने मुसलमान इन्हां ने मारे उस वक्त 70,000 मुसलमान गलियां दे अंदर खून चलन लग पिया सी। हजरत सलाहुद्दीन अय्यूबी रहमतुल्लाह अलैह ने जदों दोबारा इन्हू अपने कब्जे दे अंदर लिया, दोबारा अपने कब्जे दे अंदर कीता ते कहन लगे अज असीं ओ बदला लवांगे जेड़ा तुसीं साडियां नू मारिया असीं तुहाडियां नू मारांगे। भीख मंगन लग पै ना मारो सानू, ना मारो, ना मारिया जे सानू डरन लग पै ते नसन भजन लग पै। हजरत सलाहुद्दीन अय्यूबी ने 40 दिनां दा टाइम दिता। बंदा जेड़ा जनाब 5 दिनार देवेगा, औरत 3 दिनार देवेगी और इस तरीके जेड़े ने अपना मुआवजा देंदे जाणगे 40 दिनां दे अंदर अंदर ते असीं आजाद कर देंगे। ते जेड़ा 40 दिनां तो बाद नहीं दे सकेगा साडी जनाब कैद दे अंदर आ जाएगा। मेरे वीरा जो सलाहुद्दीन अय्यूब दी मुंतजिर है मस्जिद अक्सा, उमर बिन खत्ताब जैसे हुक्मरान दी मुंतजिर है मस्जिद अक्सा। अज दे अंदर कोई मुसलमाना दे अंदर सलाहुद्दीन अय्यूबी आवे ना, अज कोई तारक बिन ज़ियाद आवे ना, अज कोई मोहम्मद बिन कासिम आए ना। ओए मुसलमानों साडी ते माती साडे गैर मुसलमाने मार छड़िए, साडे दुश्मनां ने मार छड़िए। साडा नौजवान हुण सलाहुद्दीन अय्यूबी नहीं बन सकदा, साडा नौजवान मुहम्मद बिन कासिम नहीं बन सकदा। असीं नफसियाती तौर ते उन्हां दे गुलाम ही ने हो चुके हां, असीं ज़हनी तौर ते उन्हां दे मुरीद ही ने हो चुके हां। असीं कदम नहीं चुकने आ ते असीं उन्हां कोलों पुछ के चुकने आ, असीं कदम नहीं चुकने आ ते उन्हां कोलों पुछ के चुकने आ। मेरे वीर एवें नहीं मस्जिद अक्सा आएगी साडे कोल, एवें नहीं साडे कोल बैतुल मुकद्दस वापस आएगा। अज करना पेगा कुछ मैनू तैनू मेरे वीर
ویر کم از کم اسی اپنی دعاواں دے واسطے ہاتھ تے چکیے مسجد اقصی دے واسطے بیت المقدس دے واسطے دعاواں تے منگیے نا اللہ کولوں اللہ سونے جویں اج ساڈے مسلماناں تے ظلم پہ ہوندا ہے اللہ انہاں کفر والیاں نوں وی نیست نابود فرما دے اللہ سونے چھوٹے چھوٹے بچے جنہاں دا قصور بھی کوئی نہیں جنہاں دا گناہ بھی کوئی نہیں او ماواں بہناں جڑیاں جہاد کر نہیں سکدیاں لڑائی نہیں کر سکدیاں بڈھیاں تے ظلم ہوندے پئے نے فلسطین اندر بچیاں تے ظلم ہوندے پئے نے فلسطین اندر میری ماں بہن تو بھی دعا کرنا اپنی انہاں بہناں دے واسطے تو بھی اللہ دے نال تعلق جوڑ تے منگ کائنات دے رب دے کھلونا واسطے دعاواں فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر فرمایا او مسجد اقصی جدا ارد گرد سا برکت بنا چھڑیا او مسجد اقصی ہے محض نام ہی نہیں مسجد اقصی محض جگہ ہی نہیں بیت المقدس ایک عظیم شان تاریخی مقام ہے مسلمانہ دی انجی سمجھ لو تسی آمدے ہو کشمیر شاہ راگے کشمیر تے شاہ راگ ہے یہ پر مسجد اقصی بھی ساڑی شاہ راگی ہے اسی او دے واسے بھی کچھ کرگے میں اور تو دے واسے بھی کچھ کرگے ہاتھ چک کے دعاواں منگیے ہن اسی کرتے کچھ نہیں سکدے ہن اے تے کوئی نہیں کہ اسی ہن جمعے تو بعد تو گڈی تیار کرنی تے فلسطین والے ٹور پینے ایویں تے ہونا نہیں کیونکہ جہاد ادوں ہوندا ہے جدوں حکومت اعلان کرے حکومت اپنی تجویز دے وے حکومت اعلان کرے کہ فلاں جگہ تے جہاد ہونے مسلمان اکٹھے ہو اپنا مال اپنی جانا پیش کرو اور چلو جہاد واسے ہن اے تے اسی کیونکہ اسی حکمران نہیں ہن جیڑا ساڈا واس لگدا ہے کم از کم اسی دعا تے کر سکنے ہیں اللہ پاک دے سامنے دعا کر کے تے آسانے اللہ سنیا تو بیت اللہ نو بچایا سی ابا بلا کل کے اونتے کیڑی کو فوج لگی سی مسلمان کیڑا لڑے سی اللہ سنیا بیت اللہ نو ابا بلا کل کے تو بچا سکنے آج اسی تیرے ماڑے بندے دعا کرنے اللہ سنیا آج بھی اپنی قدرت دے نال کوئی ایسی مدد کل دے کوئی ایسی مدد بھیج دے کوئی ایسی اپنی رحمت فرما دے کہ کفر جڑا ہے خود بخود اپنی موت آپ مار جائے یہ دعا تے کر سکنے ہیں نا اللہ پاک کو دعا کرنے ہیں اللہ میری اور تواڈی حفاظت فرمائے اللہ پاک فلسطین اندر مسجد اقصی دی حفاظت فرمائے اللہ پاک جو اس مسجد دے ماحول نو خراب کر رہے نے اللہ پاک انہوں نے نیست و نابود فرمائے اللہ پاک اسلام دا بول بالا فرمائے اور اللہ پاک مسلمانہ دی حفاظت فرمائے آخر دعوانا الحمدللہ